مال پرڑی رخ چالی خبر ہے دا خوب ساسو وطن دے بالکل منگا ہمیشہ وچ پختون تو ہر جگہ کی آغا زمن سر کی سر گیری آغا کا افغانستان کی کا پاکستان کی من پاگوی بانی فخر کو آغا زمن یعنی فخر دے زمن بیار دی آغوی تو پا ہر ملک کی بھی کا افغانستان یا پاکستان یا کنور کنور ملکون کی کچھ پختون بھی آغا زمن دست یعنی سر گتور دے دا زمن لپارا دی رخ غٹ خبر ہے دا چی دسی پختان سر یوزے